بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں عذرا عمران تے کی حال چال نے تہاڈے؟ امید ہے جی تسی سارے ٹھیک ہووگے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، تسی میرا اک پہلا ولاگ دیکھیا، اوہدے چ میں دسیا کہ میں روزینہ سعید دے کول آئی ہوئی ہاں تے اسی ایتھے رکے سی رات۔ تے ماشاءاللہ ہن تہانوں اسی ایہناں دی صبح the routine دکھاواں گے کہ صبح اٹھ کے ایہہ کی کردے نیں، کیویں دے ایہناں دے گھر دے کم کار نیں تے کون ایہناں دے کم کردا ہے سارے۔ تے فی الحال تے اسی اٹھ کے جیہڑا نا ادھے کم تے اسی آپ ہی کردے پئے آں کہ ایہہ جیہڑا نا مسمی کٹ کے صبح صبح اسی کھان لگے سی، بسترے وغیرہ ہر چیز ہلے اجی پئی ہوئی ہے۔ تے اچھا جی، ایہناں دا گھر وی تہانوں دکھانے آں۔ گھر وی ماشاءاللہ ایہناں دا بڑا خوبصورت ہے۔ اچھا جی، ایہہ دیکھو، اک ایہہ ایہناں دا روم جی۔ ایہہ اگے کیمرہ لے کے آؤ، دکھائیے۔ ایہہ دیکھو، ایہہ برتن دیکھو اوہناں نے کس ترتیب نال لگائے ہوئے نیں جی۔ چارپائیاں اندر پئیاں ہوئیاں نیں۔ ایہہ وی ایہناں دا کمرہ جے اک۔ تے باہر ایہہ دیکھو جی، روزینہ جیہڑی ہے نا، آپ ہی کم لگی ہوئی ہے کرن واسطے۔ مانجھا دیکھو اوہدے ہتھ دے وچ پھڑیا ہویا ایہنے۔ تے جیہڑا ہے نا اپنے گھر دا کم وی جیہڑا نا اوہ آپ ہی ماشاءاللہ کردی ہے۔ نال اپنے گھر دی ذمہ داری تے نال نال ہی اپنا ولاگنگ دا وی سسٹم ہے۔ ماشاءاللہ بڑے اچھے ولاگ بناندے نیں جیہڑے تسی دیکھے ہونے نیں۔ تے ایہہ دیکھو، ایہہ ایہناں نے اپنے گھر چ جھولا لگایا ہویا ہے۔ روزینہ، ایس جھولے تے توں آپ وی کدی جھولی ہے کہ نہیں؟ ہاں جی۔ جھولدے رہندے؟ ہاں، واقعی اک دفعہ لیا سی۔ اچھا، تے گرے نہیں؟ چیک کرنا، نہیں۔ اچھا۔ میں کہیا ویکھاں، بہتا تے نہیں وزن ہو گیا۔ اچھا۔ ہاں جی، نال اسی وی کروائیے، تہاڈے کوئی ہیلپ دی ضرورت ہے جی؟ نہیں نہیں، رہن دیو، تسی آرام کرو، میں چلو، اسی کروا دیندے آں، کرواندے آں جی، کیوں نہیں کروانا ہے۔ ایہہ دیکھو جی، ایہہ کرسیاں وی آئیاں نیں۔ مانگٹ صاحب دے کم دیکھ لو ذرا، چیک کرنا۔ ایہناں نوں ایتھے وی آ کے اپنی ڈائٹ دی پئی ہوئی ہے، کھان پین دا پیا ہے۔ اوہناں کھان دا نمک دا ڈبہ۔ تے نال ہی ہے، تہانوں وی پتہ ہے کہ کھاواں۔ اوہناں نے کہیا تھوڑا ناشتہ ہلے لیٹ ہوئے گا، اونی دیر میں اپنا تھوڑا آسرا کر لواں گا۔ رات نوں اسی کافی لیٹ ستے سی، اسی گئے سی حیدرآباد، اس کر کے نا ہن سارے ہالی ہن ہی اٹھن لگے نیں اک اک کر کے، تے اس کر کے نا میں کہیا چلو میں اونی دیر صفائیاں کر لاں تے اس توں بعد فیر ناشتہ۔ تہاڈی تے نال کم والی نہیں ہوندی ہے موجود؟ ہاں جی، اوہ تے رکھی، پر اوہ تے آہستہ آہستہ بہت کردی ہے تے اینا کچرا ہاں، اینی ٹائم، ہاں جی۔ جلدی جلدی نال میں آپ ہی لگ جاں صفائی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، ایہہ چارپائی سدھی کر دی ایتھے۔ چلو، اچھی گل ہے، نال نال اسی وی تہاڈے کرواندے ہی رہنے آں۔ ہاں۔ کچرا ہویا پیا، میں نہیں کرنا پیا۔ بچے سن نا نال، فیر اس وجہ توں زیادہ جیہڑا نا کچرا جمع ہو گیا ہویا ہے۔ اچھا جی، ایہہ وی ایہناں دا اک روم ہے جی۔ چلو، ایتھے تے اسی بسترے وغیرہ آپ ہی سمیٹ دینے آں نال۔ ایہہ سی، ایتھے اسی رات رکے آں جتھے ایہہ کمرہ دتا ہویا سی ایہناں نے سانوں رات رکن واسطے۔ تے ماشاءاللہ ایہناں دے بسترے دیکھو تسی، چیک کرو، کیسیاں فریلاں لا لا کے کڈی خوبصورت رضائیاں بنائیاں ہوئیاں نیں۔ دیکھو ماشاءاللہ۔ میں کہیا کیوں نہ نال اوہ وی وچاری کلی تے اوہدے نال تھوڑی جیہی ہیلپ کروا دئیے، اپنا تے کھلارا آپ سمیٹ لئیے۔ اچھا جی، روزینہ، ایہہ بسترے کتھے رکھنے نیں؟ ایہہ بستر کتھے رکھنے نیں؟ ہاں، کوئی مسئلہ نہیں، رکھ دینے، فیر کی ہے، تہاڈی ہیلپ ہو جائے گی اس بہانے نال۔ ہاں، ویلے تے آ کے میری بےعزتی کران ڈئی تہاڈے۔ بےعزتی کاہدی ہے؟ میں کہیا اسی بھیناں واں، فیر کی اس دے چ؟ اچھا جی، روزینہ جیہڑی ہے نا صفائی کردی پئی ہے تے آہ دیکھو ایہناں دا کم۔ ایہہ ایہناں نے میاں بی بی نے گڈی رکھی ہوئی جیہدے تے نا ولاگ وغیرہ بنان واسطے جاندے نیں۔ کدی کدی آہندی ہے، آہندی کدی کدی اسی ایہدے تے لانگ ڈرائیو وی چلے جاندے آں، جے ساڈا دل کرے اودوں۔ تے ہن اسی نا ایہہ گڈی بہہ کے آپ اندر جانا ہے، ٹھیک ہے؟ منظور ہے؟ میرے سائیڈ تے روڈ وی بڑے ٹٹے نیں۔ گڈی نہ اپنی تسی پنچر کرا لیا۔ روڈ ٹٹا ہے، اسی گڈی چک کے سر تے رکھ لاں گے، کوئی گل نہیں، ٹرو گے کنج؟ اچھا جی۔ روزینہ نے دیکھو اپنے گھر پڑولا وی رکھیا ہویا۔ دیکھو پہلے انج دے پڑولیاں دے ڈھکن ہوندے ہوندے سی ایہہ والے۔ روزینہ، ایہہ خالی کچھ پایا ہویا وی ایہدے چ؟ دانے پائے ہوئے نیں۔ اچھا۔ تے آہ کی رکھیا روزینہ؟ ایہہ پکڑی۔ تینوں کی لگدا کی ہوگا؟ ایہہ رننگ مشین طرح لگدی پئی ہے۔ لگن تاں جی اوہی ہے نا۔ تے تینوں کاہدی ضرورت سی ایہدی؟ رننگ واسطے رکھی ہے۔ میں کہیا میں تہاڈے وانگ تھوڑی سمارٹ ہی رہواں، کتے موٹی نہ ہو جاواں۔ دیکھیں توں اگے ہی بہت سمارٹ آ تے میں اک منٹ، میں چلا کے دیکھاں۔ تے روزینہ چلا لیندی سی ایہنوں؟ ہاں، ہاں، چلاندی آں میں۔ بہت مزہ آندا اے نا؟ ہاں جی۔ نالے نا نیچوں نہیں دیکھو گے، میں وی ویکھدی سی شروع شروع توں، نہیں پتا چلدا سی نا، میرے چکر آن لگ جاندے سی۔ ہاں جی، تے اچھا، چھت دیکھ کے آئے آں۔ چھت وی دیکھ کے آئیے تہاڈی۔ اچھا ناظرین، ہن اسی چلے ایہناں دی چھت تے۔ ایہناں دا کم اسی انج ہی خراب کر کے رکھنا، ادھا کم ختم کر لیا، ادھا رہن تا۔ ایہہ دیکھو، ایہہ کل نا، ایہہ جیہڑا گملا دیکھ رہے او، الٹا کیتا آ۔ میرا گملا توڑ دتا۔ میں خیال نہیں نا کیتا۔ ہاں، بچے انج ہی کردے جی۔ ایہہ ایہناں دی چھت اے، ایہہ والی۔ ایہناں دی اک ہور چیز دکھانے، ایہناں دے گھر دے بالکل سامنے نا اک نہر گزردی، بڑا خوبصورت جیہا منظر بنیا ہویا۔ ویسے گرمیاں چ تے روزینہ ایتھے واہوا لگیا رہندا ہیگا میلہ۔ ایہہ دیکھو، بڑا شاندار جیہا منظر بنیا ہویا ایہناں دے گھر دے سامنے بالکل۔ ہاں جی، سامنے جیہڑی سڑک آندی نا، آہ والی پل توں سامنے ہی شہر اے۔ ایہہ شہر اگے چل جاندی اے۔ ہاں جی، سامنے۔ صحیح اے۔ ایہہ جیہڑی دکان اے سامنے تہاڈے گھر دے نال نکلدی اے، ایہہ تسی رینٹ تے دتی ہوئی کسے نوں؟ ہاں جی۔ رینٹ تے دتی سی، پر ایہناں نے کہیا سامان چک لو۔ کیوں؟ ہوٹل بنیا سی، میں کہیا چل ہاں، ہوٹل۔ فائدہ ہو جاوے، چل کھانا کھونا نا بندے نوں لبھ جاوے، نہ ہی بنانا پوے۔ ہاں۔ تے تاں میں کہیا چلو دے دینے آں۔ تے ہن نا پہلے تے دو اک مہینے اوہناں نے چلائی اے، مطلب صحیح چلدی، ہن اوہناں وچاریاں دے نا کم نہیں چلن ڈیا۔ کم نہیں چلدا پیا؟ ہاں جی، تے اوہناں نے ہن اگلے دن کہیا بھئی نا ساڈے نال حساب کر لو تے اسی چیزاں چکنیاں نیں اپنیاں۔ میں کہیا چلو۔ ایہہ کنے مرلے جگہ جتھے تہاڈا گھر بنیا اے؟ ساڈی؟ ہاں۔ 4.75 مرلے۔ 4.75 مرلے، 4.75 مرلے ہی تہاڈے اوہ دوسرے جیہڑے بھائی نیں نا؟ ہاں جی۔ اوہ وی اوہ دوسری سائیڈ تے۔ روزینہ، ایہہ کیہدی بائیک اے؟ تسی لے لو، جھولے لے لو، تہاڈے واسطے رکھی سی، میں کہیا تسی آنا۔ میں ایڈا وڈا بندہ، ایڈے کو تے نہیں نا بہہ سکدا۔ توں بہہ کے دکھا دے اُتے۔ بہہ تے سکنی۔ ہاں، ویکھ لو، کہندی آ بھئی میرے کول نہیں بہیا جاندا۔ ویکھ لو، اینی میں موٹی آں تے لے میں بہہ گئی۔ تے حساب لایا روزینہ دا؟ میں جا رہی ہاں۔ کتھے جاندی پئی اے؟ اچھا، ایہہ جیہڑے تہاڈے بھائی، مطلب دوسرے تہاڈے دیور نیں، اوہناں دی ایہہ جگہ جیہڑی ایہہ والی اے نا؟ ہاں جی۔ تے اوہ جیہڑی دوسری اگے نال اے، نویں جگہ بنی اُپر، اوہ وی دوسرے، مطلب دیور دی اے۔ ٹھیک۔ آہ والی ساڈی اے، ہاں ہاں۔ فرنٹ تے، تے آہ بیک تے دونوں دیوراں دا مکان اے۔ صحیح اے۔ ہاں۔ ماشاءاللہ، بہت خوبصورت تسی گھر بنایا اے، بڑی محنت دے نال۔ اللہ پاک جی تہانوں اپنے گھراں چ خوش رکھے۔ آمین۔ لو بئی، ایہہ تہانوں اسی روزینہ دی چھت دا وی وزٹ کرایا، نیچے گھر دا وی وزٹ کرایا۔ گھر وی تسی دیکھ لیا ہیگا کہ ماشاءاللہ بڑا خوبصورت بنایا ہویا اوہناں نے۔ اچھا ناظرین، ایہہ روزینہ دا گھر سی تے کیویں دا لگیا تہانوں ایہدا گھر، تے لازمی دسیا جے کمنٹ کر کے سانوں۔ تے انشاءاللہ فیر کسے اچھی جیہی ویڈیو چ تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت تے رب راکھا۔